تک کے خوش ہونے والے ہو اے آکھن والے ہو کہ انہاں کول تے رزق بڑا ہے ذرا اللہ دی عزت دی قسم انہاں دیاں بچیاں نو تے ویکھو انہاں دی بدقسمتی تے ویکھو میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے علماء اج جناب اعلی رب کائنات نے اگر ساڈیاں بچیاں نو فاطمہ دی چادر عطا فرمائیے تے پاک مدینے والے دا صدقہ عطا فرمائیے اگر کوئی ساڈے غیرت مند مسلمان واقع کروڑاں تے ارباں نال تھوڑے گھر نو بھر دے دے لیکن فاطمہ دی عزت تو چادر تو محروم ہو جاؤ اسانو اے سودا گوارا نہیں اسی آکھاں گے بخت تے قبول کر سکنے ہاں اسی فاقے تے قبول کر سکنے ہاں لیکن اپنی بچیاں دے سر تے چادر دا سودا اسی نہیں کر سکتے اے رزق جڑا اللہ نے پاک مدینے والے دے صدقے تانوں تے مینوں ساریاں نوں عطا فرمایا ہے اس واسطے پہ کہنے ہیں کہ کرم بن کے سونا جے آیا نہ ہوندا غریباں دا دل مسکرایا نہ ہوندا کرم بن کے سونا جے آیا نہ ہوندا غریباں دا دل مسکرایا نہ ہوندا اسانو گناہاں دی دھوپ ساڑ دے دی جے سر تے محمد دا سایہ نہ ہوندا آج اس یار واسطے جناب اعلی جمع ہو کے بیٹھے ہیں تے مسلمانوں ساڑا تھوڑا دیا سفر باقی ہے ایتھوں لے کے جناب اعلی 4 قدم اگے تک آج اگر لبیک یا رسول اللہ دے نعرے لا کے تاجدار ختم نبوت دے نعرے لا کے اللہ دے سونے نبی دی عزت بیان کرن دے نعرے لا کے اگر صاحب سے تک اس نیت نال جانے کہ رب راضی ہوئے گا تے رب دا سونا یار راضی ہوئے گا تے میں اس گل تے پکا تے چھکا یقین رکھنا میرا مالک مولا ساڈے گھراں دے اندر بھی برکت عطا فرما دے گا ساڈے کاروباراں دے اندر بھی برکت عطا فرماوے گا گھراں دیاں بیماریاں تے افلاسیاں نو بھی دور بھگا دے گا کیونکہ جگ جناب اعلی بنایا تے آمنہ بلال دا صدقہ بنایا فرمایا لولا کلمہ خلقت الدنیا اے میرے پیارے نبی میں تنو پیدا نہ کردا تے ساری کائنات نو پیدا نہ کردا میں کائنات نو تیرے صدقے بنایا ہے میرے سرکار دے علماء تے تھے بچے بیٹھے نے بڑے بیٹھے نے بوڑھے بیٹھے نے میرے نوجوان بھائی بیٹھے نے سارے دی خدمت دے اندر میں عریضہ پیش کرنا اللہ دی عزت دی قسم ہے سونا میرا پاک مدینے والا آمنہ دلال اپنے غلام دے انتخاب واسطے رب کائنات دا یار صورتاں تے شکلاں تے دولتاں نہیں دیکھدا ہوندا بلکہ سونا مدینے والا او دے مقدر نو اس دے مقدر نو جناب اعلی اپنے واسطے محبت دے کے جگہ دیندا ہوندا ہے اس واسطے جناب اعلی استاد محمد دیوانہ پہ فرماندا ہے کہ او نہ مکھڑا نہ مکھڑے دا دل ویکھدا کملی والا جے ویکھے تا دل ویکھدا جتنے مسلمان بیٹھے ہو اول تاخر واللہ العلی العظیم ملک صاحبان کھلوتے نے ساڑھے علماء کرام نے جنہیں تسی تھلے بیٹھے ہو میں ایسی شکلہ پہ تکنا بھائی کوئی کسے تو کم نہیں ہے لیکن اے آج واضح نظر آندہ پیا کہ اتنے جڑا کوئی آیا بیٹھا اپنی سیاست کی گھٹی چمکان سے نہیں آیا بیٹھا مدینے والے دی ذات نو راضی کرنے واسطے آیا یہی گل ہے نا اور میں تو ایک اور گل دساں اے مصطفیٰ دا ممبر ہی ہے جس کے بارے اور آقا دا مصلی ہے جس کے بارے علامہ سرکار نے فرمایا سی ایک ہی صف میں کھڑے ہو گئے محمود و یاد نہ کوئی بندہ رہا نہ کوئی بندہ رواز میرے سرکار دے علامہ کہ دین اسلام یہ کہ 2000 تے 5000 تے 8000 تے 10000 لین والا امام اے اتے کھلوتا ہے کہ الحمدللہ کثرت نال مال رکھن والے تھلے بیٹھے نے انہوں نے سانو اتے کیوں کھڑا کیتا خود تھلے کیوں بیٹھے نے اس واسطے نہیں کہ ساڈا حسب نسب تے شکلاں چنگیاں نے بلکہ اس واسطے کہ بول دے نے تے مدینے والے دا ذکر کردے ہوندے کوئی سیاسی مقصد نہیں اور ملک صاحب ساڑھے بڑے قریبی دوست نے لیکن اس کے باوجود بھی زمانہ اس گل کی گواہی دیندہ ہے کہ گل محمد سیالوی دے مدرسے والے ہیں اور گل محمد سیالوی دی جناب جتنے زیر انتظام مساجد چل دیاں پئیاں نے اساں آج تک نہ کسی سیاسی دے ڈیرے تے گیا نہ قیامت تک جان دا سوچ سکنے ہیں سانو آج بھی محمد دا دوارہ کافی ہے سانو کل بھی محمد دا دوارہ کافی ہے
میں چیز فخر نہ لازم پہ کرنا الحمدللہ. اور شاعر نے آپ کیسے کہ کچھ بھی نہ بن پڑا تو ڈبو دیں گے سفینہ, ساحل کی قسم منت طوفان نہ کریں گے. سنیو آج خدا دی عزت دی قسم ہے جتھے تسی جمع ہو کے بیٹھے ہو. اور میں زیادہ تفصیل نہیں عرض کردا, دور بڑا ناز ہو کے بڑے بڑے جناب اکھڑ بلاج وچ بیٹھے ہوندے نے, لیکن میں ایک چیز تھانوں ضرور عرض کراں گا. اج خدا دی عزت دی قسم ہے میاں علی روڈ دی گرد بھی تھانوں دعاواں دینی پئی ہوگی. اے علاقہ سالاں تو محروم سی اور واللہ میں تو گزردا سا دل خون دے آنسو روندا سی. جلوس پرے مڑ جانا ہوندا سی نا جدوں دل خون دے آنسو روندا سی. اے ساڈے بھائی جناب گلزار مدینہ تو لے کے مولانا سہیل عالم دی جناب صدیق آباد مسجد تک کتنا انتظام کرتے سن, اور نہ جانے اس مٹی نو کس جرم دی سزا دیتی گئی کہ سونے نبی دا میلاد نہ منایا گیا. اج میں آنا اے ہواواں بھی تھوڑے تے راضی ہون گئیاں انشاءاللہ. اور میں کو خطابت دیاں جولانیاں نہیں پیا تکاندا, میں تانوں سچی تے سچی جنون سائنٹیفک گل پہ عرض کرنا وا. رب دی عزت دی قسم ہے تساں ویکھیا ہونا ہے کہ جڑا اللہ دے سونے نبی نو راضی کردا ہے میرا پروردگار ہمیشہ اس دیاں اے والیاں جھولیاں بھی بھر دیندا ہوندا ہے تے دل دے سکون والی جھولی بھی بھر دیندا ہوندا ہے. یہ جھولیاں تو شاید کوئی دنیا دار بھی بھر سکے, کوئی 4 ٹکے جیب وچ پا دے, لیکن اے جڑے دل دے کوٹھے والا سکون ہے نا, یہ جھولی اگر بھرنی ہے تے آمنہ دے لال نہیں بھرنی ہے. ایک حدیث شریف میں عرض کر کے تھوڑی کول اجازت لین لگا, ذرا بابا دے بلند سبحان اللہ بولو. میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دوران عریضہ پیش کیتا ہے رب کائنات نے سانو صدقہ عطا فرمایا آمنہ دے لال مدینے دے تاجدار دا. تے میرے سرکار دی نسبت کوئی عام نہیں بلکہ خاص الخاص نسبت تے ذرا غور کرنا. دلیل کے طور تے ایک روایت پیش کرنا جڑی بخاری و مسلم دی متفق ہے, اور جناب اعلی سیرت ابن حشام دے اندر علامہ ابن حشام نے تفصیل دے نال بیان کیتی ہے جڑی عرض کر کے اجازت لین لگا. آپ فرماندے نے رب کائنات نے آمنہ دے لوگ جناب اعلی لال دے نور نو آدم دی پیشانی دے اندر چمکایا, تے پھر میرے مالک نے خاص بندے منتخب فرمائے جنہاں دیاں پیشانیاں دے اندر نور چمکتا رہا. میرے سرکار دے علام ہوئے نور نسل در نسل منتقل ہویا, جناب عبداللہ دی پیشانی دے اندر آیا. میرے لجپال کریم دے علام حضرت عبداللہ مکہ المکرمہ دیاں گلیاں وچ پھردے ہوندے نے, ایک خاتون سامنے آندی ہے کہندی عبداللہ میرے نال نکاح کر لے. آپ نے سمجھیا شاید سونا وا میرے حسن تو مرعوب ہوئی ہے, لیکن انہیں نہیں جان دے رب کائنات نے ایسیاں دو رس نگاہ عطا فرمائیاں نے. اے میرے حسن نہیں پئی تکدی بلکہ میری پیشانی دے اندر چمک دے محمد دے نور نو چمک جناب اعلی تکدی پئی ہے. میرے سرکار دے علام آپ جناب اعلی فرمان لے نے فرمایا جو ابا جان چاہن گے جو اماں جان دی رضا ہوئے گی وہی ہوئے گا. قصہ مختصر میرے مسلمان بھائیوں نکاح ہو گیا سیدہ آمنہ دے نال. 6 مہینے گزر گئے جناب اعلی جناب عبداللہ باغ دے اندر جدوں سامنے آئے میرے لجپال کریم دا نوکر ہوا وہ خاتون نکاح کے تکرار کرن والی جناب عبداللہ دے چہرے نو تکیا تے منہ پھیر لیا. فرمایا بی بی پہلے تے نکاح دے تکرار کر دی سا کہ آج میرا چہرہ دیکھ کے منہ پھیر لیا ہے کی ماجرا ہے. کہندی عبداللہ میں تیرے حسن دی وجہ نال تیرے نال نکاح نہیں سا کرنا چاہندی بلکہ تیرے متھے دے اندر مدینے والے دا نور چمکدا ہوندا سی تے میں چاہنی سا اس نور دی یمین میں بن جاواں تے جڑی دولت میں حاصل کرنا چاہندی سا وہ دولت تے میرے مالک مولا نے آمنہ نو عطا فرما چھوڑی ہے. وہ دولت تے آمنہ لے گئی ہے. میرے سرکار دے علام آج دنیا دے اندر لکھاں بیوروکریٹ لکھاں سیاستدان لکھاں جناب اعلی زندگی دے مختلف شعبیاں نال تعلق رکھن والے, لیکن اللہ دی عزت دی قسم عاشقاں نال نہ کوئی رلدا ہے تے نہ قیامت تک رل سکدا ہے. کتنے بیوروکریٹ آئے جناب اعلیٰ پروٹوکول لین والے, کتنے جناب اعلیٰ وزیر آئے دنیا دے ہوتے. آج میں آپ کا تساؤنا دے نا گنتی کرا دے وہ شاید کوئی تاریخ کا طالب علم بھی 5ویں تو 6واں نا نہیں دس سکے گا, لیکن غازی مرید حسین دا نا آج بھی زندہ ہے الحمدللہ. غازی ممتاز دا نا آج بھی زندہ ہے. میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے علام کس واسطے کہ جنہاں نے محمد دیاں نوکریاں کیتیاں نے اللہ انہاں نے محمد کریم بھی عطا فرما چھوڑیا ہے. تے جنہاں نے رب نے میرے پاک نبی دی نسبت عطا فرمائی ہے انہاں دا نام اج بھی زندہ ہے, اج بھی زندہ ہے, قیامت تک زندہ رہے گا. ایک آخری مسئلہ جڑا میں ہر ممبر تے بیان کرن دی میلاد دے اندر کوشش کرنا ہو. اج تساں گھروں نکلے ہو, اج جھنڈے لے کے آئے ہو, جھنڈیاں لے کے آئے ہو, ایمان نال دسو فرقہ واریت نہیں
اے فرقہ واریت نہیں ہے. امن نال بیٹھے ہو لنگر دیاں 2 برکیاں کھاؤ گے تے یا رسول اللہ دے نعرے لانے اگلے سٹیج تک جاؤ گے. کیا ہے فرقہ واریت ہے؟ اذان تو پہلے الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ پڑھ دے ہو. کیا ہے فرقہ واریت ہے؟ اے فرقہ واریت نہیں. لیکن پروں کوئی کھلو کے آ کے حرام پہ کر دینے ایک ہی ہوتا ہے. اے فرقہ واریت ہوندی. اگر تھوڑی توجہ ہوے تے اساں تک کسے نو کچھ آکھنا لے نہیں. اساں تے چپ کر کے جناب اعلی یار دا میلاد بیٹھ کے مناون والے ہیں. اساں کسے نو اے نہیں کہندے میاں تو کی پیا کرنا ہے. لیکن اساں اے آنے میاں تانوں اللہ دی عزت دا واسطہ ہے. آقا دا میلاد منانے کدی رک نہیں سکدے, کدی رہ نہیں سکدے. الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ کہن تو کدی رک نہیں سکدے. جنازے تو بعد اپنی میت واسطے تے جتنے کھڑے ہوندے ہیں انہاں دے مرحوماں واسطے دعا کرن تو اسی رہ نہیں سکدے. اساں خوف دی یاری دین تو رہ نہیں سکدے. تے محمد دا نام تے انگوٹھے چومن تو بھی رہ نہیں سکدے. اساں آپ کا دے نام دیاں محفلاں جناب اعلی انعقاد کرن تو رہ نہیں سکدے. بھاویں ساڈے تے کوئی شرک دا تیر چلاوے, بھاویں کوئی بدعت دا تیر چلاوے, اسی پھر بھی یہ مل کے آنے پیاں کہ نبی کے نام کی محفل سجانا ہم نہ چھوڑیں گے. یہ نعرہ یا رسول اللہ, یہ نعرہ یا رسول اللہ. اتنا بڑا جناب اعلیٰ جلوس اگر مل کے کلام پڑھے تے ساڑھے سنی بھائی طالب علم بچے ریکارڈ کر لیں تے کل جناب اعلیٰ وائرل ہوئے تے پتہ چلے عاشق اتھے مولوی ہندے کٹھیاں نہیں سنائے بلکہ اپنی مرضی تے رضا نہ لائے بیٹھے سن. میرے نال پڑھ لو نبی کے نام کی محفل سجانا ہم نہ چھوڑیں گے. یہ نعرہ یا رسول اللہ, ہاتھ کھڑے کر کے آنکھوں یہ نعرہ یا رسول اللہ, یہ نعرہ یا رسول اللہ, یہ نعرہ یا رسول اللہ لگانا ہم نہ چھوڑیں گے. یہ نعرہ یا رسول اللہ, یہ نعرہ یا رسول اللہ. پڑھیے یہ نعرہ سبحان اللہ, یہ نعرہ یا رسول اللہ. آج کسے وڈیرے دی کوئی پرو تعریف کرے انہوں پتہ چل جانا ہے میرے حامی بیٹھے نے تے میاں اسی کسے عام وڈیرے دی تعریف نہیں پہ کر دے. اساں ان دی تعریف پہ کر دے جس نے اللہ نے نبیوں کو بھی اعلیٰ بنایا ہے. آخری جملہ میرے نال پڑھ لو یہ نعرہ آج اللہ کی قسم ہے جان دے پیدا ہویا 31 سال میری عمر ہو گئی ہے. پہلی باری میں خوش ہویا کہ رب کائنات نے سنیا نو رضا دی فکر عطا فرمائی ہے, پیر میرے علی دی غیرت عطا فرمائی ہے, رب کائنات نے خواجہ سیالوی دی قوت عطا فرمائی ہے کہ آج اپنے پورے جذبہ ایمانی نال آخری شعر میرے نال پڑھ لو تاکہ فرشتے بھی خوش ہو جاون کہ یہ نعرہ یا رسول اللہ, یہ نعرہ یا رسول اللہ. اے بچے والے میرے بچے تھکے کیوں بیٹھے ہو, ہاتھ چاہو تے بولو یہ نعرہ یا رسول